رو کے کہنے لگا کملی والے ماما پیاں دی کلی اولاد میں اگر اٹھ لیا میری وڈیری جی ماں سینے لا لیا امی کہنے لگی میں پترا ماما تو پترا دیاں جدائیاں نہیں اسیاں جاندیاں میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا کہ کہنے لگا پترا پتر جوان ہونا پیوان دیاں صدرہ جوان ہو جاندیاں نے پترہ دے وال کالے ہوندے نے پیوان دے چھٹے ہو جاندے نے جدو پتر جوان ہوندے نے پیوان دیاں کمرہ ٹیڑیاں ہو جاندیاں نے کے باپ جوان ہو جاندے نے پترہ جوینا تیری جدائی کے مر جاواں گا عرض کی تھی کملی والے میں تینوں راضی کرنا آیا میرے ماں پہ روندے رہ گئے نانا نو روندیاں چھڑ کے تینوں راضی کرنا آیا میرے نبی دیاں کا جی اکھروے آ گئے فرمایا او نوجوانا واپس چلا جا کتے ماں پہ روندے ان محمد راضی نہیں ہوندے فرمایا واپس چلا جا جنہاں نو روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لائے مدینہ نابیہ میں راضی راضی ماں دی قدر سناواں گا اجے میں صرف ماں دا ذکر چھڑے اجے میں ابو دی شان بیان کرنی ہے اچھا بولو سبحان اللہ کون ہے دیوالی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھ کے فرما آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئی مشرق وال چہرہ انور کیتا مدینہ دے باہر آ کے سرکار سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویک دے اگلے دن پھر اس مقام تے آ کے نبی پاک لمبے لمبے سانس تیسرے دن پھر لمبے لمبے سانس لے رہے تیسرے دن تے ناریا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے میرے آقا نے فرمایا انی لعجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق یمن دا شہر تے یمن دے شہر چ محمد دا دیوانہ واسطہ ہے اتھے آ کے کھلواں مینوں رحمان دی خوشبو تے ٹھنڈیاں ہواواں عاشق ولوں آندیاں نے صحابہ نو خیال آیا پتر اساں قربان کیتے مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اساں وارے او کون جڑا آیا بھی نہیں تے نبی پیار کر رہے عرض کیتی ہے کون ہے یا رسول اللہ قولیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والیا او دی ہور نشانی کی ہے فرماؤ دے جسم دے برس دی بیماری آ گئی انہیں عرض کیتی یا اللہ شفا دے دے فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ جب لوگ روندے نے اور حسد آئے جب لوگ حسد نے اور روندہ آئے عرض کی تھی ہو نشانی کی ہے فرمایا صحابہ او دیاں راتاں بھی جا کے گزر دیاں دن بھی جا کے گزر دینے فرما دنیا دیاں گلیاں جن جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جب رشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی کملی والے آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آؤں فرما دی ماں بڑیری بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیاں صدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے اودا نا کی ہے فرمایا اودا نا خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینہ نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی کن کے کیویں دس دے ہو فرمایا آنے والی امت میں دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری کی بہ جاؤ مدینے خبر ہو جاندی او بولے جنہوں لگ دا میں نے کملی والے پہ ویخ دینا بھائی ذکر حبیب کم نہیں وصل حبیب میرے آقا فرما کی ہویا جو میرے تو دور پر ہے تے میرے تو نیڑے نا فرمایا میں او دے تو نیڑے او میرے تو نیڑے ادھر میرے نبی ذکر چھیڑ کے خواجہ ویسے کرنی دا بیٹھے ادھر یمن چشام خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے گھر آن دینا تے روز آکے نا تے ماں دے قدم پکڑ کے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویکھاں بولے نہیں سبحان اللہ
اج پتر نے بازار جانا ہوئے تے علامہ صاحب شاہ جی قبلہ پتر ماں تو پوچھ کے نہیں جاندے ان پوچھ ماں دی قدر جنہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کھولو ہے تے کہندا ماں اجازت ہوئے نبی ویکھاں ماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن نظر نہیں سی آندا امی نے روز کہنا پتر تو میری کلی اولاد ہے تو مدینے ٹر گیا تے میں پیچھے مر گئی تے منوں کون سنبھالے گا کون منوں دفناوے گا نہ جاویں پتر ایسا ماں دا فرما بردار کہ جو جی چپ کر جاندے نوجوان ایک دن اونٹ چار کے کرے آئے ماں دے قدم پھڑ کے رہی جا رہے عرض کی دی ماں جشک دا پاں بڑ بڑاتے ہیں آج مدینے لا گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی دی ماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان کے لیے ہر ویلے یار دی دید کر دینے اما اجازت دے دے نبی بے خوان آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنے والے نے اپنا یار کنا تو سونا بنایا پتر تے نافرمان بھی ہوں تے ماما نو سونے لگ دے تے جڑا ہو وہی فرما بردار اما قدمہ تو پڑھ کے سینے لا لیا تے اما کہندی رو نا تے جا نبی ویکھیا اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی بے دو گڑیاں ٹھہری امی کہنی پتر میں سنیا 4 پہر مدینے جاندے لگ دے 8 پہراں دا ویلا دینی ہے دوڑ دا جامی تے دوڑ دا جامی جے نبی مل پہ تے ویکھاں جے گھر نہ ملے تے اوتھے بیٹھی نا اڈیکھی بھی نا ذرا جلدی آ جائے ذرا جلدی آ جائے دھیان رکھے پیچھے ماں پہ اڈیکھا کر دیا پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا کلیجہ بنایا سکول ٹورے تے بڑے نو کہندی ہے نکے دا خیال رکھی ہے نا یاد ہے نا بچپن چ کہندی ہے وہ کٹھے جائے تے کٹھے ہی آیا تے سارا کچھ دے کے دعاواں دے کے بھی ٹور دیے تے سکول انہوں پھر نہیں ہوندا پیچھے صدقے دیندی خیراں منگدی تے کہندی خیری جاؤ تے خیری آؤ ایسا اللہ نے ماں دا کلیجہ بنایا ماں ٹوریا نا پتر نو خواجہ بیسنو تے دعاواں پہ کرے ایک قدم دبارے کھانا بنا کے سرانے رکھا ٹھنڈا پانی رکھا میری ماں نو تکلیف نہ ہوئے اتھرو ماں دے قدمہ تے ڈگے نا رو کے کہتے ہیں اماں دعا کری سونا گھاری میں لے جاؤ جبانو ڈھوک والی ادھر خواجہ ویسے کرنی یمن چٹورے تو ادھر مدینے اما عائشہ فرما دیا سرکار حجرے جو باہر نکل گئے حجرے دے دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرما دینے عائشہ میں ذرا باہر چلے آؤں تے میرا ایک مہمان آوے گا او آوے تے انہوں جاننا دے بھی او منوں ویکھن آ رہے تے میں بھی انہوں ویکھنا اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ بلے آ رہے نالے عرض کر دینے یا اللہ ان صحابے دیکھ واری تیرا یار بے خیاں دوڑ دوڑ کے پیرائیں جی چھلے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا میں جی دوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دین مدینہ دی مٹی سینے نال لا دینے نکے نکے بچہ نو سینے لگا کے رون دینے تے نالے فرما دینے تینو چم چم اکھا نال لاواں نمٹیے مدینہ دیے تینو چم چم اکھا نال لاواں نمٹیے مدینہ دیے تے لکھ بار سجکڑے میں جاواں نمٹیے مدینہ دیے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہنے لگے اما جی کچھ ہوا دے دسا کون ہے
ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرماندیاں میں کتھوں آیا عرض کیتی اما جی یمن چ نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو بار بھیجیا جے مبید کرنے آیا اما عائشہ فرماندیاں میں آنا والے آؤ کہ نبی دے گھر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رو پہ اما عائشہ فرماندیاں میں رونا مسجد نبی جی بے جاؤں تھوڑی دیر اڑیکلا نبی آ جاندے نے عرض کیتی اما اڑیکاں کیویں اینا ویلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑیکاں کر بھی ہے عرض کیتی اما جی ذرا پردے جے ہو جاؤ نبی تے نہیں ملے نہ جاندی واریو بیڑائی بیخ جاواں کتھے میرا ماہی بس جاوائے اما عائشہ فرماندیاں میں پردے جے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا آیا آگے نکیاں چیزاں چم جائیں لالے دیواراں چم کے رون جائیں فرماندیاں دی حالت ہوئے کہ میں بھی رونے لگے پئی اور روندہ باہر نکلے آؤ دروازے چ جا کے نے مڑ کے ویکھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس جائی ملن آیا ساتر چلے آؤ نہ کچھ نہیں مانگ جاؤ کہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑایا بے اپنے آس کا سی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں فرما دیا روندہ ہی نکل گیا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ رسالت اما فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگیا نبی پاک کے جو حجرے چویخ کے فرماتے نے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں تے عرض کر دیا سونے تیرا کوئی اویس آیا سی حضور فرمایا عائشہ کیویں دا سی عرض کر دیا سونے والا میں دھوڑ تے پیرا میں چھالے پھٹیا اونٹ دی کھل دا لباس کوئی درویش کے دور ہی آیا سی نبی پاک رو کے فرمان لگے باوے آن والیا آپ ٹر گیا تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا ہے میری سرکار نے فرمایا صحابہ دوڑو کہ میرا ویسے ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی چوچ باہر نکل گئے نوجوانوں جو شام نہ پئی تھی ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہندی ہے بے اویس آگے ہیں دکھ نل بولے آئے نہ گیا اماں کہن لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے کہن لگے اماں لگ دے رو دی آئی مر جانا ہے اماں کہن لگی بے ہویا کی آؤ عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے تے ماں کہن دیئے تھوڑی دیر اڑیک لینا سی عرض کی تھی اماں اڑیک آ نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاواں اماں نے پھڑ کے سینے لا لے آؤ تے ماں کہن لگی رونا تے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے پتر ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے رب جدیاں گلہ کر دئیو نبی تیریاں گلہ کرے گا پھر کائنات گواہے صحابہ بچ بیٹھ کے میرے نبی اکثر ویسے کرنی دا ذکر چھیڑ کے بے جانا نوجوانوں پتہ لگیا مقام اونا نے مل دینے جڑے ماما دیاں خدمتاں کر دے او جنہ تے ماما راضی ہو جاون الحمدللہ او جنہ دیاں ماما دیاں دعاواں ہومن پاویں او بنی اسرائیل دا ہوئے تے پاویں ولی نبی پاک دی امت دا ویسے کرنی ہوئے تھکے تے نہیں اور اولا بولو اجتے میں شروع ہویا یہ تو اتنا طویل عنوان ہے کہ الحمدللہ میں کئی راتاں گفتگو کرا تے ماں دی تے ہستی اتنی بڑی ہے کون اس ماں دی عظمت بیان کر سکتا ہے بس آخری گل سنو تے میں اجازت چاہوں جنت ماں دے قدمت ہے نا بھائی الجنت تحت اقدام الامہات ماں میری ہوئے تھوڑی ہوئے ساڑی جنت ماما دے قدمت ہے پر کدے غور کیتا جے وہ جڑی مائی دے قدمت تھلے جنت ہے وہ سارا دن کپڑے ساڑے ابو دے دو دی جتی ساڑے ابو دی ساری زندگی پالش کر جگہ روٹیاں ساڑے ابو دیاں پکان دی
ساڑی ماں دے قدمہ تھلے ساڑی جنت پر پھر بھی وہ ماں ساڑے باپ دے کم کر کے فخر تے ناز کر دی تے سچی دو سو یار جی دے قدمہ تھلے آپ جنت جیڑے بابے دیاں او خدمتاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی اپنے قدمہ تھلے جنت ہے تے جتی بابے دی پالش کرے اہل علم حضرات میرے دائیں بات تشریف فرمانے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے قرآن چ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں نے پر پورے قرآن چ کدھر رب نے ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری جدو آئی نا ابو دی واری تے اللہ قرآن فرماندہ ووالدین وما ولد اللہ فرماندہ منو قسم باپ دی عرض کی لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر تیرے باپ دی قسم چکے میں تینوں دسنا چاہنا جگ سارا رب دیاں قسمہ چکے رب چکے تیرے باپ دی قسم رب تینوں تے میں دسنا چاہتا ابو دا حیاء کریم رب ہو کے باپ دا حیاء کرنا حیاء کریے اس باپ دا اللہ اس باپ دی قسم اٹھا کے ادھا حیاء کر لیا میری ملت دے نوجوانوں جے ماں دیاں بڑیاں شانہ ہے نا تے رب نے باپ نو بھی پیچھے نہیں رکھیا سنو مٹھے جی حدیث پاک میرے نبی دیتے او دا مفہوم امام بخاری نے الادب المفرد دے اندر احادیث لکھیاں میرے آقا نے فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے حضرت جی اے نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے پھر ابو جی دا حال پوچھے ابو دی جیب وچ روزانہ اپنے باپ دی جیب وچ خرچہ روز نہیں او دی گل نہیں بس میرے آقا نے فرمایا جڑا صبح اٹھے ابو دے چہرے تے نگاہ پوے تے ابو نو ویکھ کے خوشی نہ مسکرا پوے ابو نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ نہ پاوے بس ابو نو ویکھ کے چہرے تے خوشی آ جائے حضور نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دیندا ہے بھائی کیتا کی ابو دا چہرہ ویکھ کے مسکرا پیا اے حاجی حج کرن جا رہے نا دعا کرو اللہ سارے اندر نصیب ساڈے کرے اے حاجی صاحب جدو حج کر کے آمن گے نا اسلام آباد سیالکوٹ لاہور فیصل آباد کسی ایئرپورٹ تے کھلو کے نا تے پوچھا جے حاجی صاحب وہ سرٹیفکیٹ وکھاؤ جڑا سعودی عرب والے تو انہوں دیتا ہے کہ حاجی صاحب جاؤ بڑی گرمی چ حج کر کے چلو تو اڑا حج قبول ہو گیا حاجی صاحب کہیں گے سرٹیفکیٹ تے کوئی نہیں ملیا سند تے کوئی نہیں ملی اتے اللہ نو پتہ قبول ہے کہ نہیں پتہ چلیا تو کعبے حج کر کے ہمیں کوئی گارنٹی نہیں قبول ہے کہ نہیں میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ بیک کے مسکرایا کر رب قبول حج دا ثواب دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے آقا فرمانو 3 حجاں دا ثواب اور پچھو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے سید عالم نے اشارہ کر کے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر میری ملت دے نوجوانوں جے ماما ٹھنڈیاں چھاواں نے نا تے بزرگ فرماتے نے باپ سورج ہوندا سورج ہوندا ذرا گرم ہے ابو بھی ذرا گرم ہوندا ہے نا پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت ہی آ جانی ہے باپ ٹر جائے نا قیامت آ جاتی ہے قسم پیدا کرنے والے دی قیامت آ جاتی ہے باپ ٹر جائے باپ زندہ ہونا جا کسی یتیم کو پوچھ وہ اپنے زندہ ہومن تے بچے نو یہ لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے انہوں لگتا ہے جی میں سارا بازار ہی میرے میں سارا خرید سکنا میرے ابو منو لے کے دے بڑھ گئے ابو جو دے ہومن تے گرامی قدر حضرات باپ دی عظمت پوچھنی تے سید عالم کو نہ پوچھو
میرے آقا نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے، میں مفہوم عرض کر رہے ہیں، سویرے تیرا اٹھ کے دل کرے میں ویکھا جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. کوئی ہے کسی کو تول کے گن کے ناپ کے دسے کہ میرا رب میرے تے اتنا راضی ہے؟ میرے آقا فرمایا جو تیرا دل کر دینا میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے. تو سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے، جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے. سید عالم نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. ابو راضی تے رب راضی، نمازاں پڑھ کے دیکھ لا جے ابو ناراض تے سمجھ خدا ناراض ہے. نوجوان آیا مدینے میرے نبی دے اے اسرا کر کے دروازے دی چوکھٹ پکڑ کے کہندا یا محمد. صحابہ دے مل بڑھ کے ویکھیا کون آیا؟ میرے آقا بلایا تے کہنے لگا مینوں جلدی کرو کہ محمد نہ ملا دیو. فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے. قدم پھڑ کے کہنے لگا سونیا میں ملک شام یا یمن جو آیا تے میں سن کے آیا تو راضی ہوں میں تے رب راضی ہوندا تے میرے تے راضی نہیں ہو جاتا. میرے نبی کلمہ پڑھا کے حضور فرمایا نوجوان جدوں گھر ٹریا سا تیرے گھر دی کی حال سی؟ رو کے کہنے لگا کملی والے آ ماما پیاں دی کلی اولاد میں گھر ٹریا میری وڈیری جی ماں سینے لا لیا. امی کہنے لگی میں پترا ماما تو پترا دیاں جدائیاں نہیں اسیاں جاندیاں. میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا تے کہن لگا پترا پتر جوان ہونا پیواں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے. پترا دے وال کالے ہوندے نے پیواں دے چٹے ہو جاندے نے. جدوں پتر جوان ہوندے نے پیواں دیاں کمراں ٹیڑیاں ہو جاندیاں نے. کے باپ جوان ہو جاندے نے. پترا جاویں نہ تیری جدائی کے مر جاواں گا. عرض کی کملی والے میں تینوں راضی کرنا آیا. میرے ماں پہ روندے رہ گئے نانا نو روندیاں چھڑ کے تینوں راضی کرنا آیا. میرے نبی دی آنکھاں دے اکھرو آ گئے. فرمایا او نوجوانا واپس چلا جا کتے ماں پہ روندے ان محمد راضی نہیں ہوندے. فرمایا واپس چلا جا جنہاں نو روندیاں چھڑ آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے. مدینہ نابیہ میں راضی راضی. پھردا مدینہ دی گلی چوبے زندہ پھردا مدینہ دی گلی چوبے تے روندے ہن گھر ماں پہ او دا مدینہ جانا قبول کوئی نہیں. تے ربے ڈھوک نواں لوک دی گلی وچ پر ماں پہ گھر راضی ہون تے سمجھ مدینے رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی. اپنے ماں باپ نو راضی رکھو. میری ملت دے نوجوانوں یہ تو انو عاشق ہے نا جڑے اج کل یونیورسٹی تے کالجز وچ نوجوان پڑھدے نے جنہاں نے یورپ دی ہوا لگی او کہندے نے ویکھو جی امی نے جھڑک ماری ابو میرے ڈاؤنٹ دے نے میرے یاراں دے سامنے جھڑکا مار دے نے. یاد رکھیو اپنے ماں باپ دیاں جھڑکاں نو ہس کے سہ جانا اے تے بالوالدین احسان ہے. اینوں ہی تے ماں پیاں دا ادب کہندے نے جدوں ماں پہ غصے چ ہون اس ویلے ہس کے تے گردن تے اکھیاں نیویاں کر کے مسکرا کے انہاں دیاں جھڑکاں نو سہ جانا. او کی کہندے نے سیانے لوگ کہ اے تے گھیو دیاں نالاں نے آ جڑیاں ماں پیاں دیاں جھڑکاں ہوندیاں انہاں نو ہس کے برداشت کرنا اب آج تے ماں پیاں دا ادب ہے. ورنہ پڑھ کے ویکھ لو تاریخ مشرق تو لے کے مغرب تے مغرب تو لے کے مشرق تک سارے ولیاں دی زندگیاں پڑھ کے ویکھ لو جنوں جڑے مقام ملے او ماں تے باپ دی دعا نال ملے. ایک دی سیرت تے میں گفتگو کیتی کہ فرشتے پورا سال جھک جھک کے ایک دوسرے نو کہن آؤ جھو کے جتھے کملی والے دا میلاد ہوندا تے سنی سبحان اللہ کہہ کے جا دے نے. کون ہے دیوالی ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے کہ سونا جا نوجوان میرے نبی نو ملیا. وہ اتنا سونا ہے کہ اپنے چہرے تے نقاب رکھدا ہے کہ کوئی عورت حسن دیکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے کتنا حسین کہ عورتاں دروازیاں پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے. او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے. رات نو نبی کریم نے سجدے چ دے واسطے دعا کیتی اللہم ارزق الاسلام تحیتک.
عرض کی ایڈا سونا بنائی کہ در دوزخ نہ سڑ جاوے نہ میری غلامی دے میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی دائیا قلبی صبح روندہ ہی آگے تے عرض کر دینے میں 700 افراد قبیلے دا سردار میں نے اللہ دا پیغام سناؤ جڑا اللہ نے توہانوں دے کے بھیجا میرے نبی نے خدا دی بہادریت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا دائیا قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کتنے اللہ نے معافی نہیں کرنا میرے آقا نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے رو رہے میرے آقا فرما ہن کیوں رونا ہے عرض کی ہے سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم میں 700 افراد قبیلہ دا سردار اسی کبوتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلہ دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آئی میرے نبی زاروں کے تار رو پہ منڈی بہاؤدین والے ہو پھالیا والے ہو گجرات والے ہو قرب و جوار تو آنے والے ہو آج بھی کئی ظالم ایسے ہیں کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو منت کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالماتوں تے اس نبی دا کلمہ پڑے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا قرآن مجید چلہ فرماتا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا اے او بیٹیاں جنہاں دے بارے رب قرآن چ فرماتا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرماتا قیامت میں بیٹیاں باپ دا گڑے بن پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی تے باپ کو کوئی جواب ہی نہیں ہوگا عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی میرے نبی زاروں کے تاروں پہ جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ رو گناہ تے اللہ فرماتا نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کری دہیا پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا عرض کی تھی اجے بھی کو گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا میرے آقا نے فرما او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچی بچے دی ولادت دا بیٹا سی میں تجارت کا نواز تے ہندوستان تے کسی ملک چ کئی سال لی جا رہے تے بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے تساں پڑھیا نا اخبار وچ ایک 2-4 مہینے پہلے او میاں والی دا نوجوان جنہیں 7 دن دی اپنی بیٹی نو 5 گولیاں مار کے مار دیتا تے آکھے بیٹا کیوں نہیں ہوئے معلوم ہویا کہ آج بھی ضرورت ہے کہ زمانے نو بیٹی دی شان سنائی داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کئی سال دے بعد جدو واپس گھر آیا تے میں دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولے تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے گھر جائیو تے آج تجربہ کر کے ویکھو بیٹیاں والے ہو انہاں بیٹیاں نو پیواں تے بڑے مان ہوندے عید دن گزرے بیٹیاں اپنے ویروں کو نہ کپڑے مانگ دیاں تے نہ جوڑے مانگ دیاں تے نہ جتیاں مانگ دیاں ابو کو مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ویر انکار کر رہے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں دا مان باپ ہوندے نے اج بھی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے تے پیو تڑپ کے اندر خبردار میری دین کو جھڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی تے پیو اجے جھوٹا ہے تیاں دے مان پھر پیواں دی ذات تے ہور ود جاندے نے وہ بیٹی نو ہورے کنہ کو مان سی اپنے باپ تے جنہیں جب باپ ویکھے کہ جب دائیا کل پوچھا نا تو کون ہے کہ بچی نے اپنا نام نہیں دسیا کیا لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہیں میں اپنے بابا دی بیٹی ہیں میں سے گھر دے مالک دی بیٹی ہیں عرض کی تھی سونیا میں بچی نو آکھیا یہ گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والا میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتھے ڈر گیا سین میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دیئے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لا لواؤ خیال آیا لوگائیں اکھنا ہے
سڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی کملی والے آؤ نبی بھی نو یا کہنو تیار کر دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونے آؤ دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مرینا یہ دی ماں مر جائے گی بڑے جوان الپان دی رہی عرض کی تھی سونے بیوی نو دھکا ماریا بیٹی نو لے کے جنگل وال جا رہے ہوں تو بیٹی راج میرا منہ چم دی میں نو پیار کر دی گلے کہہ دیے بابا کتے ڈر گیا سے میں تے تیریاں راواں بیخ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں میں کہندی سا بابا آن کے نان کے جاواں گی میرے بابا کھلونے لے کے آن گے میرے بابا جوڑے لے کے آن گے کہن لگی بابا آگے ہیں آجا نان کے چلنے جوڑے لے کے نہیں آیا آجا جوڑے لے دے آجا بازار چلنے کھلونے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے آ جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے کہہ دیئے بابا اچھا میں آ جاؤں بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ہوں آج بھی باپ کرے آبے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے دائی آج بھی دھیئے دوڑ کے پیوانے جپے مار لئی دیان عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے ہوں بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیری راواں بیختی رہی ہوں تے بابا مرینا میں تے تیری اوڑی کا کر دی رہی ہوں عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے ہوں انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مرینا میں جوڑے نہیں مانگ دی بابا مرینا میں کھلونے نہیں مانگ دی بابا مرینا میں نان کے نہیں جاندی عرض کی تھی سونیا میں مٹی باندھا رہا تو بابا بابا کر دی رہی سونیا میری راتا دی نیند موک گئی دنہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا کنا چھو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کر دیے بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ کر جاندی واری دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونیا میں مٹی پھاندہ رہا انہیں آسمان والے دیکھے کہن لگی نیلی چھت والے انہاں دھیاں نو پیدا کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا کہن لگی بے آنے والے ذرا جلدی آجا دھیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا یا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار بھی کر دے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں امام ترمذی نے فرمایا میرے آقا فرمایا جنہوں رب دو بہنا دے فرمایا بہنا تے بیٹیاں نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت نو جنت جو میرے اتنا قریب ہوگا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوتی ہے